مکھو، مکھو، کتھے رہ گئی ایں؟ اک تے ایہناں دے میک اپ نئیں مکدے آ کڑیاں دے، پتا نئیں کتھوں میک اپ ایہناں نے بنا تے نیں۔ نئیں آ میں، کی ہو گیا تینوں؟ بہہ، جلدی چلیے فیر۔ آ تے گئے آں، چل گڈی سٹارٹ کر دے۔ آ جا جلدی۔ چھبا بھانڈیاں دا سر تے میں چایا وے اک ماہی تیرے واسطے، چھبا برتناں دا، او چھبا برتناں دا سر تے میں چایا وے اک ماہی تیرے واسطے۔ رکھ تھلے۔ آ شبو، آ لعنتیا، ایہہ گانے ای گاندا راہسیں؟ او تیرے پیو نوں جے او جگے بدمعاش نے اپنی قید وچ لیا ہویا اے۔ اوئے اپنے ابے نوں چھڑوا۔ اوئے 4 سالاں توں او جگے دی قید وچ اے، او عذاباں چ اے۔ او کوئی ایہو جیہا کم کر تے اپنے پیو نوں چھڑا۔ لے بھائی چودھری جگیا، اج تیری میں او مٹی پلیت کراں گا کہ تیری آن والیاں نسلاں وی یاد کرن گیاں۔ او میں اپنے ابو نہ چھڑایا، او مینوں شبو ماچھی کنے کہنا اے؟ او مینوں کنے کہنا شبو؟ من، میرے بھرا نوں قتل توں کیتا اے۔ او میں تہانوں کنی واری دسیا اے، کنی واری دسیا اے کہ میں قتل نئیں کیتا۔ اوئے جج صاحب دے اگے تینوں گواہی دینی پے گی کہ میرے بھرا نوں قتل توں کیتا اے۔ میں کیویں جھوٹھ ماردا واں اوتھے کہ قتل میں کیتا اے؟ میں تے کیتا ای نئیں اے۔ اوئے تینوں مننا پوے گا۔ میں قتل نئیں کیتا۔ میں قتل نئیں کیتا۔ چھوٹی جیہی گل نئیں توں من سکدا؟ اینی کو گل چھوٹی جیہی من جا، جے اپنی جان عذابوں چھڈاؤنی تے۔ میں قتل نئیں کیتا۔ اک چھوٹی جیہی گل نئیں تیرے کولوں منی جاندی اے۔ توں چھوٹی جیہی گل اک کر کے تے تینوں سزا تیری معاف ہو سکدی اے۔ او چودھری صاحب، او اللہ دا واسطہ نے، او میرے ابے تے اتنا ظلم نہ کرو چودھری صاحب۔ اوئے ظلم اے جیہدے تے میں ایہنوں سولی ٹنگ دیاں گا۔ جے ایہنوں چھڈاؤنا چاہنا ایں تے میرا اک نکا جیہا کم کر، جا مکھو نوں جا کے میرا نمبر دے، اوہنوں فون کروا، جے اپنے ابے نوں چھڈواؤنا ای تے۔ چودھری صاحب، تسی فکر نہ کرو۔ نئیں اوئے۔ میں ہنے جا کے مکھو نوں تہاڈا فون نمبر دینا تے اوہدے نال تہاڈی گل کرانا۔ ٹھیک اے، جا کے نمبر اوہنوں دے۔ تے تینوں معاف کر دیاں گا میں۔ اللہ دا واسطہ نے، میرے ابے تے ہور ظلم نہ کرنا۔ او نئیں اوئے۔ اوئے مینوں ابا بڑا میری جان توں ای پیارا اے۔ اوئے تے ایسے دے دکھ مینوں دے دیو چودھری صاحب۔ اوئے جا توں، میرا جیہڑا آرڈر میں تینوں دتا جا کے اوہنوں دس۔ اوئے فون نمبر جا کے دے مکھو نوں اوئے۔ ابا، توں پریشان نہ ہو، میں ہنے جا کے چودھری صاحب the number اوئے نئیں تے میں کٹ دیاں گا۔ چودھری صاحب۔ مار دیاں گا ایہنوں میں۔ شکر اے، اوئے شکر اے، اوئے نمبر دے دتا میں مکھو نوں، تے میرے ابے دی ہن چودھری جگا جان چھوڑ دے گا، میرا ابا ہن بچ جائے گا۔ شکر اے۔ ہاں بھائی فہد۔ کون سی بندہ کیہدے کول نمبر لیا ای؟ کیہڑا بندہ؟ اگے نے نمبر تینوں پھڑایا، تیرا کی خیال میں ویکھیا نئیں اے؟ او میں تد پھڑیا کہ مینوں پتا چلے کیہڑا شیطان ہیگا، کیہنے نمبر پھڑایا اے، کون ہیگا۔ ایہہ گل تے تیری ٹھیک اے۔ چل آ جیہڑی توں کہنا چودھرانی ہیگی اے باجی سائمہ۔ ہاں۔ اوہدے کول چل کے اوہنوں دسدے آں۔ چل اوہ فیصلے کردی، اوہدے کول چلدے آں۔ آہو چل، گڈی سٹارٹ کر۔ چل بہہ۔ اوئے دس، میرے بھرا دیا قاتلا، میرے بھرا دا قتل توں کیتا اے؟ اوئے چھیتی دس اوئے۔ اوئے میں قتل نئیں کیتا۔ اوئے میں تیریاں انتراں کر دیاں گا باہر۔ اوئے میں تیرا وجود دنیا دا نشان مٹا دیاں گا تیرا۔ دس اوئے۔ اوئے میرے پیو دیا بھرا دیا قاتلا، اوئے میں تیرا سینہ چیر دیاں گا اوئے۔ اوئے اج جگے دا بچنا تیرا بڑا مشکل اے۔ اوئے، اوئے پچھے ہو جا، اوئے پچھے ہو جا، اوئے پچھے ہو جا۔ اللہ دا واسطہ ای، گل تاں سن میری۔ دس اوئے، دس۔ کی ہویا؟ چودھری صاحب، میں تہاڈا نمبر مکھو نوں دے آیا، اوہ تہانوں ملن واسطے آپے تہاڈے ڈیرے تے آئے گی۔ ہن تساں وعدہ کیتا سی کہ میرے ابے نوں ہن تسی آزاد کر دیو۔ اوئے میں نہیں کرنا آزاد اوہنوں۔ او چھیتی جا، پانی پیا مینوں شبو۔ چودھری، اوئے مینوں پیاس بڑی لگی اے۔ پانی، پانی پیا۔ دس کی بھونکنا، بول۔ او چودھری صاحب، او کسے کتے کنجر دی سنو تاں سہی۔ میں ایہہ کہنا چاہنا، او میں تہاڈا نمبر جے مکھو نوں دے آیا، او تساں کہیا سی کہ میرے ابے نوں آزاد کرو گے، او ہن اپنے وعدے دے مطابق میرے ابے نوں آزاد کرو۔ اینوں میں نہیں کرنا آزاد، اینوں میں نہیں کرنا۔ ایہہ ناانصافی اے۔ او جا میرے لئی پانی لے کے آ، جا میرے لئی پانی لے کے آ۔ چودھری صاحب، میں پانی پیاس لگی اے، ٹھنڈا پانی لے کے آ۔ میں پانی ٹھنڈا لیانا، پر اللہ دے عذاب توں ڈرو۔ تسی ناانصافی کر رہے ہو، تسی زیادتی کر رہے ہو۔ ایہہ تہاڈے کولوں اللہ حساب لوے گا، اللہ لوے گا۔ چودھری، بٹھل دے منہ والیا، توں بڑا دھوکے باز ایں۔ توں کہیا سی نا کہ میرے پیو نوں چھڈیں گا، توں نہیں چھڈیا۔ توں پانی پینا اے۔ اوئے اج میں تینوں گاں دا جھوٹا پانی پلاواں گا۔ او خنزیرا، او پھپھر دے منہ والیا رچھا، آ پانی پی۔ ایہہ اج توں گاں دا جھوٹا پانی پیسیں تے اللہ کرسی، توں گاں بن ویسیں تے کریں گا بھاں، بھاں، بھاں۔ او تینوں کیڑے پوے۔ بس کر، بس کر گاویں۔ او تیری بڑی مہربانی۔ او اس کنجر چودھری نوں، او اج میں ایہو جیہا مزہ چکھاساں نا کہ ایہہ گاں دا پتر سدیسی۔ چودھری، توں بڑے ظلم کرنا ایں۔ ایہہ اج پانی جیہڑا نا، ایہہ گاں دا جھوٹا توں پیسیں۔ ایہہ تیرے لئی میں نیسلے دا پانی لے آیا، نیسلے دا۔ اوئے تینوں میں کہیا سی کہ من جا اوئے، میرے بھرا نوں قتل توں کیتا اے۔ پانی۔ پانی۔ ابا، پانی پینا ای؟ اوئے مینوں پھڑا پانی اوئے۔ پانی۔ پانی۔ اوئے۔ او میرے ابے نوں چودھری صاحب پانی پلا دیو۔ پانی۔ پانی۔ اوئے بڑا مزہ آیا پانی توں پیایا اوئے۔ انج سی جیویں منی واٹر the پانی پیایا۔ اوئے گاں دے ددھ دا سواد آیا اوئے۔ او گاں دا جھوٹا ای سی۔ او کی بھونکنا؟ او کجھ نہیں چودھری صاحب۔ کی بکواس کر رہے ہیں؟ چودھری صاحب، ہن اپنے وعدے دے مطابق میرے ابے نوں آزاد کرو۔ اوئے، کوئی وعدہ نہیں کیتا میں۔ بڑی گل اے باجی، اج تے بڑا کچھ بنایا ایتھے جھونا جھانا نال۔ ہاں جی بھائی، ماشاءاللہ، ایس واری تے نا رنگ لگ گئے نیں ماشاءاللہ، بڑا سوہنا جھونا ہویا تے دل خوش ہو گیا ویکھ کے۔ ماشاءاللہ، ہر چیز، ہریالی، ہریالی، بڑا رنگ لگا۔ باجی، ماشاءاللہ، بہت کچھ کما لیا آپاں، سارا کچھ، فصل فصل اپنی۔ جی ہاں بھائی، بالکل، ماشاءاللہ۔ اللہ نے بڑا سوہنا دتا اے۔ ہاں جی۔ تے کسے نہ کسے دا کوئی ہتھ پلہ ماریے کہ دھی بھین کسے دی بوہا ٹھائیے کریے۔ ہاں، کہندے تے بھائی لڈو توں صحیح ایں بالکل۔ او وڈی توں ایں نا، میں تیری گل مننی پیندی اے نا۔ تسی بھائی وڈے ہیگے، جو تسی فیصلہ کرو گے میں اوہدے چ خوش ہاں۔ چلو باجی، اللہ خیر کرے گا۔ ہاں جی۔ ایتکی سوچنا کہ محلے پنج چھ دھیاں ویاہن والیاں۔ جی ہاں۔ تے اوہدا فیصلہ کرنا تے مان نال چل دھیاں بوہے ٹھا دئیے۔ بہت چنگی تہاڈی سوچ بھائی جان۔ ٹھیک اے باجی۔ ہاں جی۔ او ویکھو، پتہ نہیں کون کڑی تے منڈا نسے آندے نیں، پتہ نہیں وچاریاں نوں کی ہویا تے کی نہیں۔ چلو آ لین دیو، پتہ کر لینے کی مسئلہ اے۔ ہاں جی۔ ہاں مکھو، کیوں اینا ساہ چڑھیا؟ کوئی خیر اے؟ خیر دی خبر اے؟ آہو، خیر دی اے۔ آ نا مینوں کسے منڈے نے نمبر دتا سی، اسی تہاڈے پنڈ آ رہے ساں تے اسی تہاڈے گھر وی گئے ساں، توں مینوں گھر نہیں ملی۔ مینوں پتہ چلیا توں ایتھے فصلاں چ آئی ایں تے میں کہیا چل ایتھے آ جانی آں۔ اچھا اچھا، دسو بھا جی نے کی کہہ رہی اے کڑی؟ کی مسئلہ پتر؟ ایہہ نا کسے نے مینوں نمبر دتا سی نا، ایدھر آ رہے ساں۔ اوہ کون اے؟ کی مسئلہ اے؟ کوئی پتہ لگے کیویں نمبر دتا، کیوں دتا گیا؟ صاحب، ایہنے کی دسنا، میں تہانوں دسدا، میں موٹر سائیکل چلا رہیا ساں، کالے سوٹ والے منڈے کولوں نمبر پھڑیا اک کولوں۔ اچھا۔ ہاں جی، پچھو اوہنوں۔ ہاں پتر۔ میں تینوں بڑا پاک صاف سمجھدا ہاں۔ نمبر توں پھڑیا اے؟ ہاں جی۔ نمبر کیہدے کول لیا؟ منڈا کون سی؟ منڈا کون سی مکھو؟ پتہ نہیں، میں تے جا رہی ساں تے اوہنے مینوں نمبر پھڑایا، میں تد پھڑیا کہ کی پتہ کسے دی مجبوری چ آ کے کیتا یا کسے نے، یا کوئی اونج لچا لفنگا ہووے یا کسے نے اوہنوں ذلیل کیتا ہووے کہ نمبر دے کے آ، میں تد پھڑیا۔ توں شک کرنا بھین دے؟ آہو، میں تینوں بڑا پاک صاف سمجھدا ہاں۔ آ لے پتر، نمبر ملا نا، تے پتہ لگ جاندا کیہدا نمبر اے۔ ہاں مکھو، نمبر ملا، سانوں وی تے پتہ چلے کون اے۔ اوہ دکھا نمبر میرے تے۔ کون شیطان اے تے کون شیطانی پھیلانا چاہندا اے؟ تے کی میں پھڑیا نمبر؟ آہو، تے چاہندا کی او؟ گل کر ہاں، پتہ لگے کیہڑا وی اے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کون بول رہیا اے؟ مکھو بول رہی اے؟ ہاں جی۔ ہاں، میں چودھری جگا بول رہیا۔ ہاں جی، تسی مینوں پیغام کیوں بھیجیا اے؟ میں تینوں حویلی چ بلایا سی، اوتھے حویلی چ آ۔ تسی اتے آئی لو you لکھ کے بھیجیا سی نالے۔ اوہ تے فیر کی ہویا جے لکھ دتا تے تاں کی ہویا؟ اسی تیرے نال پیار کرنے آں۔ توں ساڈی حویلی چ آ، اوتھے تینوں خدمت کراں گے تیری، تیرے نال پیار کراں گے، بکرے شکرے کھواواں گے تینوں، تیری پوری سیوا کراں گے، توں آ تے سہی۔ اچھا، اسی آنے آں۔ ٹھیک اے، میں اوتھے انتظار کر رہیا مکھو تیرا۔ ٹھیک اے، میں آ رہی آں۔ ٹھیک اے، آ جا۔ فہد، ہن تینوں یقین آ گیا، تیری بھین غلط نہیں مکھو، ٹھیک اے نا؟ ہاں جی، غلط اوہ بندہ نمبر دین والا تے جاں جیہڑے شیطان نے اوہنوں بھیجیا، پتہ نہیں کنا کو مجبور کیا گیا کہ کیوں آیا نمبر دین۔ ایہہ تے ہن جاواں گے ڈیرے تے فیصلہ ہوئے گا، جو وی ہوئے گا، ٹھیک اے نا؟ تیری بھین بالکل صاف اے، تیرے تے شک نہیں کرنا اوہدے توں بعد۔ ٹھیک اے۔ تے چلو ڈیرے تے چلیے۔ چلو۔ اوئے دس، مننا ای کہ نہیں؟ تینوں اج میں بنا کے کھلاواں۔ میں کوئی قتل نہیں کیتا۔ اوئے توں کوئی کیتا۔ قتل نہیں کیتا۔ میں اج تینوں بنا کے چھڈاں گا اوئے۔ چودھری جگا صاحب۔ او کی بکنا اے؟ میری گل سنو، اللہ دے عذاب توں ڈرو۔ ایہہ نہ ہووے کہ ایہہ ساڈے غریباں دے ہتھ اک دن تیرے گریبان تک پہنچے ہوئے ہون تے اللہ دے عذاب توں ڈر جا، توبہ کر لے۔ او کر لے توبہ وی۔ اوئے ابا۔ میں اج نہیں ایہنوں چھڈنا۔ ابا۔ ایہنوں نہیں چھڈنا اوئے۔ ساڈی مدد لئی چودھریانی صاحبہ آ رہیاں ہن، ٹھیک اے نا؟ اوہ اپنے بندیاں دے نال آ رہی، توں گھبرانا نہیں، توں تکڑا رہو۔ لا جنوں لیاؤنا ای۔ میں قتل نہیں کیتا۔ او میں منا کے چھڈاں گا تینوں۔ میں قتل نہیں کیتا۔ ابا، میں قتل آ گئے چودھریانی صاحبہ تے اوہدے بھرا آ گئے ساڈی مدد نوں۔ اوئے کی کسر کسر لائی آ؟ او چودھری صاحب، کجھ نہیں کہہ رہیا، کجھ نہیں کہہ رہیا، کجھ نہیں کہہ رہیا۔ پچھے ہٹ جا۔ مکھو، توں گھبرا نہ، توں ساڈے پنڈ دی دھی بھین اے تے فیصلہ کرنا ساڈا حق اے، اسی حق دا فیصلہ کرنا اے۔ تے آ جاؤ۔ ہاں اوئے۔ اوئے اج شام، اوئے میں شام تک اج تینوں گولی مار دیاں گا۔ بھرا میں اپنے نوں آپ قتل کیتا اے۔ اوئے جائیداد دی خاطر کہ میں اوہدی وی جائیداد لے لینی اوئے۔ میں سارا ہڑپ کرنا چاہندا ساں۔ میں اپنے بھرا نوں خود ماریا۔ باقی اج جے توں نہ منے تے شام تک اوئے میں گولی مار دیاں گا تینوں۔ ایہو ہی اے۔ ہاں بھئی، تسلیم کیتا قتل توں۔ آہو یار، کیتا میں قتل۔ میں کیتا قتل۔ بندہ کیویں بنیا؟ اوئے بنیا میں بندہ۔ کیویں؟ اوئے او بھائی جان، بھائی لڈو، اک منٹ ٹھہرو۔ اسی ایہدی ساری بکواس سن لئی اے، جیہڑی جیہڑی ایہنے بکواس کیتی اے بے گناہاں نال، ٹھیک اے نا؟ اوہ سن لیا باجی، ہاں جی۔ سارا کجھ سن لیا۔ تے بندہ بنیا نے، بندہ بھرا خود ماریا، تسلیم کرن ڈیا۔ تے دس رہی تے ساری بکواس اسی سن لئی۔ چودھری صاحب، میری گل سن۔ 4 سال ہو گئے میرے ابے تے ظلم کر رہیا چودھری۔ میرے ابے نے ایس اپنی قید وچ رکھیا اے۔ میرے توں کم کراندا رہیا 4 سال۔ ہاں بھئی۔ ایس اپنے بھرا نوں خود قتل کیتا اے۔ تے کیویں کہ کیوں کرواوندا رہیا اے؟ اوئے کرواوندا رہیا۔ اوئے، اوئے کرواوندا رہیا۔ اوئے مار، اوئے پھڑے۔ اوئے پھڑے۔ اوئے پھڑے، تہاڈی ہو گئی تسی۔ چل۔ او بھائی لڈو، بس کر، بس کر۔ چودھرانی، معاف کر دے۔ مارن دا ایہنوں کوئی فائدہ نہیں۔ توں بڑے ظلم کیتے ساڈے ساتھ۔ مینوں بڑا غصہ تیرے تے، جیہڑا توں نمبر دتا سی نا مینوں۔ اوئے، پچھے ہٹ۔ ایہہ اوہ لعنتی نمبر دیون والا اے۔ پچھے ہٹ۔ چپ کر کے کھلا رہ۔ چودھرانیے، میں تینوں کہنا، مینوں معاف کر دے۔ تینوں میں میں تینوں کہہ رہیا، مینوں معاف کر دے۔ توں مینوں بڑا ذلیل کیتا، جیہڑا توں نمبر دے۔ کاہدا تینوں ذلیل کیتا؟ پیار کیتا، ذلیل کاہدا کیتا؟ کی پیار کیتا؟ میں تینوں چھڈ دینا ایتھے پھڑ کے، ذرا۔ او لکھ لعنت اے، او لعنتیا، او تیری دھیاں چھڈی، او تینوں او کیوں نہیں آئی؟ او کاہدی شرم اے؟ تسی سارے چپ کرو۔ ایہہ تینوں شرم نہیں آندی ایہہ گل کردیاں؟ تیری دھیاں جیڈی تینوں غیرت آنی۔ کاہدی شرم آندی اے؟ کیوں تینوں شرم نہیں؟ اپنی زبان بند کر۔ نہیں میں گولی ٹھاک دیاں گی۔ فون ہی کر دتا، کیہڑا گناہ کر دتا؟ تینوں شرم نہیں آئی ذرا وی؟ فون ہی کر دتا، کیہڑا گناہ کر دتا؟ گناہ کر دے، زبان چلائی جا، چپ کر کے بہہ۔ معاف کر دے، تینوں آکھیا چودھرانی، معاف کر۔ کھولو ایہنوں، باہر لے کے جاؤ، بے اوئے میرے دل کھولو۔ اوئے میرے دل کھولو۔ سارے کم توں خود کیتے شیطانا۔ اوئے صدقے ہوواں میرے ابیا۔ چلو، ایہہ فیصلہ ڈیرے توں باہر ہوئے گا، جتھے اگے فیصلے ہوندے نیں۔ اوئے میرے ابے نوں کھولو۔ چلو۔ او پھڑو میرے ابے۔ لے چلو ایہنوں اوتھے باہر۔ اوئے میرے ابے نوں پھڑو۔ اوئے میرے ابے نوں پھڑو۔ لے کے آؤ، جلدی لے کے آؤ اس خبیث نوں، ایہدا کر لینے علاج۔ اوئے ابا صدقے جاواں۔ اگے لے کے آؤ اس شیطان نوں۔ آ گیا۔ ہاں بھئی، ہن دس، پنچایت چ آ چکا توں، ٹھیک اے نا؟ ہن صحیح صحیح بکنا ای جو ای بکنا ای۔ میں چودھرانی اپنے لالچ وچ آ کے جائیداد دی خاطر میں اپنے بھرا نوں آپ قتل کیتا اے، لہذا مینوں معاف کیتا جائے۔ کہ توں اس تے کیوں غلط اوہدے تے الزام لایا کہ سارا کچھ اوہنے کیتا اے؟ بس ایسے طرح ہی جب غلطی ہو گئی اے، معاف کر دے۔ توں ویسے جگیا چنگا نہیں کیتا میرے نال۔ 4 سال توں میرے تے ظلم کردا رہیا ایں۔ 4 سال ظلم کیتا اے۔ چودھرانی جی۔ چودھرانی، معاف کر دیو۔ ایہنوں معاف نہیں کرنا۔ لالچ وچ آ کے تے میں اپنے بھرا نوں خود قتل کیتا اے۔ پنچایت والے، تسی بولو، تسی کی کہندے او؟ چودھرانی صاحب، ایہنوں معاف نہ کرنا، ایہنوں پتہ لگے لوکاں دیاں دھیاں بھیناں نوں کہیں نمبر دئی دا، ایہنوں سزا ہونی چاہیدی اے۔ اچھا، چپ کر اک واری۔ ایہنوں بالکل معافی نہیں دینی، ایہنوں بالکل معافی نہیں دینی۔ ایہہ جس طرح لوکاں نوں تنگ کردا رہیا، ایہنوں اوسے طرح چونک چ کھلار کے ایہنوں گولی مارو۔ او کڑیے، توں بول نی۔ ہاں جی، صحیح کہہ رہی اے، ایہنوں انج ای چونک چ کھلار کے ایہنوں گولی سزا دو۔ چودھرانی صاحبہ۔ صحیح کہندے او تسی۔ تہاڈی پنچایت دا۔ چودھرانی، ظلم نہ کرنا، مینوں پولیس نوں پھڑا دیو۔ تے جیہڑے توں ظلم غریباں تے کردا رہیا، اک وی قتل دا ہوئی تے دو وی قتل کیتے ہوئی، ٹھیک اے نا؟ چودھرانی صاحبہ، میں تینوں کہہ رہیا، مینوں معافی دے دے، معاف کر دیو۔ ایڈی چھیتی تینوں معافی نہیں دتی جائے گی۔ چودھرانی جی، ایس بندے نے بڑے ظلم کیتے نیں، بڑے ظلم کیتے نیں۔ میں تینوں چھڈاں گا نہیں جگیا، میں تینوں چھڈاں گا نہیں۔ اوئے خوشی محمدا، مینوں معاف کر دے اوئے۔ ابا۔ خوشی محمدا، مینوں معاف کر۔ ابا، ایہدے ظلماں دا حساب دا وقت آ گیا اے۔ چودھرانی صاحبہ، اس نوں تھانے دتا جاوے، جیل دتا جاوے، ایہہ معافی دے قابل نہیں اے۔ تسی پریشان نہ ہووو، میں تہانوں کہہ رہی ہاں، ایہنوں پولیس دے حوالے کراں گے، پولیس ایہنوں الٹا لٹکائے گی، ٹھیک اے نا؟ ساری زندگی اودھر دالاں پیہوے گا۔ اس غریب دا حال ویکھ کی ہویا پیا وا۔ گھبرا نہ توں یار، تیرے پیو نال ظلم نے ساڈے بھرا نال ہویا اے۔ جی، جی۔ ایہنوں پھانسی پھندے پہنچاؤنا ساڈا کم اے۔ ایہہ تے فیر دیر کیہدی اے؟ ایہنوں الٹا لٹکاؤ، ایہنوں ٹنگو۔ ایہنوں پھانسی تے پہنچاؤنا پھندا ساڈا کم اے۔ ایہنوں پھانسی دے پھندے تے لٹکایا جاوے۔ چلو، ایہنوں پولیس دے حوالے کرو۔ فون کرو ہن، بلاؤ پولیس۔ ہیلو، السلام علیکم جی۔ ہاں جی، میں چودھرانی صاحبہ بول رہی ہاں۔ ایتھے اک بندہ، اوہنے قتل کیتا اپنے بھرا دا، تے اوہنوں اسی پھڑیا، مجرم ہیگا اے۔ تے جلدی آؤ میرے ڈیرے تے۔ ہاں جی، 5 منٹ تے آؤ جی۔ ٹھیک اے۔ صاحب، معاف کر دیو۔ معافی اودھر منگ۔ چودھرانی صاحبہ، معاف کر دیو۔ چودھرانی صاحبہ، معاف کر دیو۔ مینوں ہتھ نہ لا، پچھے کھڑا۔ بھائی، معاف کر دیو۔ خوشی محمدا، معاف کر دیو بھائی، تسی وی معاف کر دیو۔ توں چنگا نہیں۔ تہاڈی مہربانی، تہاڈی مہربانی، مینوں معاف کر دیو۔ توں ساڈے 4 سال ضائع کیتے نیں جگیا۔ میری غلطی۔ بڑے ظلم کیتے نیں۔ اوئے، میری غلطی ہو گئی، مینوں معاف کر دیو۔ چودھرانی صاحب، ایہدی معافی نہیں ہونی چاہیدی۔ ایہدی کوئی معافی نہیں۔ مینوں معاف کر دیو۔ اپنے واری توں معافیاں منگ رہیا ایں؟ مہربانی تہاڈی، میں معاف کر دیو۔ اوہناں نوں پابند رکھیا اینے سال توں۔ غلطی ہو گئی، غلطی ہو گئی میرے کول، مینوں معاف کر دیو۔ کوئی معافی نہیں۔ ایہو جیہے انسان نوں معافی نہیں دینی ایہنوں۔ تیرے سسرال والے آ رہے پولیس والے، تینوں اوہی لے کے جان گے، اوہی تینوں جو کرنا کرن گے۔ معاف کر دے چودھرانی۔